یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ تینوں ازل تو آپ دی ذات دے بارے تینوں ازل تو آپ دی ذات دے بارے ذرا بھول بھی سمجھ نہ آئی اساں در سرکار تائیں ولیا اتھے راندی تھوڑ دکائی اللہ پاک حضور نو اجان میادے تیرے گان کائنات بنائی تے اس سڑکے حضور دا نام ہردم جپدیاں رہنا حضور دا نام ہردم اساں کسے نے روکیا رکنا نہیں تے دنیا
حسنین دا صدقہ او مالا مال رکھ دے مینوں حسنین دا صدقہ او مالا مال رکھ دے خس خس جتنا قدر نہ میرا صاحب وڈیاں میں گلیاں دا روڑا روڑا میں گلیاں دا روڑا روڑا میں چلایا سایہ میرے سر سے کرم دی چھاں میرے لجپال رکھ دے در مرشد دا چھٹی نائی او جاوے گاروگی در مرشد دا چھٹی نائی او جاوے گاروگی جیڑی بکری اجڑوں نکھری جیڑی بکری اجڑوں نکھری او بکیاڑا جوگی میرے سر سے کرم دی چھاں میرے لجپال رکھ دے مینوں حسنین دا صدقہ او مالا مال رکھ دے میرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق نعرہ حیدری میرے سر تے کرم دی چھاں میرے لجپال رکھ دے مینوں حسنین دا صدقہ او مالا مال رکھ دے
چھڑ دے ہمیشہ نال رکھ دے مینوں کنیا چھڑ دے ہمیشہ نال رکھ دے مینوں حسنے قسم رب دی پرم میرا نبی ہر حال رکھ دے قسم رب دی پرم میرا نبی ہر حسنین دا صدقہ او مالا رکھ دے میرے